اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پاکستان دی منصف مزاج باشعور عوام دی سماعتاں دے سپرد امریکہ دے چمچہ گر غدار امراء دے ناں پاکستان دی پکار کرنی چاہنا۔ ہے وکنے وکنے، ہر شے وکنے، کدی نہ وکسیں، کدی جی وکسیں۔ غرضاں دے مگر نمانیاں دا، کدی دکھ وکسیں، کدی سی وکسیں۔ اور منڈی ویکھ ندیم سوچیندے ہیں کہ ساڈے ملک دا ہن کی کی وکسیں۔ اساں بے ایماناں دے وسدے ہیں، کدی ماں وکسیں، کدی دھی وکسیں۔ اور پاکستان دی پکار دوستو، دسنا چاہنا کہ پاکستان دے وچ ہو کی رہیا اور پاکستان چاہندا کی ہے۔ پاکستان چاہندا ہے کہ قائد اعظم، لیاقت یا اقبال جیہے نیک لیڈر میرے رب رحمان گھل۔ میری شہ رگ نوں دشمن کٹیندا پیا ہے، میرے اللہ کوئی ٹیپو سلطان گھل۔ کیوں کہ میرے لیڈر یہود و نصاریٰ دی ہن قید پونڈاں تے ڈالر دی زنجیر وچ۔ حرص کیہڑی توں تک کے پچائی ودن، ظلم ہندو دا مسلم دی جاگیر وچ۔ اور بھائی جان کہ ہوندی بھیناں دی پامال عصمت نہیں، ہووے غیرت دی قطری جے کہیں ویر وچ۔ میری دھیاں دی چادر دھریکی ودا ہے، میرا دشمن خدا میرے کشمیر وچ۔ میری شہ رگ نوں دشمن کٹیندا پیا ہے، میرے اللہ کوئی ٹیپو سلطان گھل۔ قائد اعظم، لیاقت یا اقبال جیہے نیک لیڈر میرے رب رحمان گھل۔ میری دھرتی تے نت جنگ سیاست دی رہی، میں وزارت دے خواباں مکا چھوڑیا ہے۔ ووٹ ہوندن اتھاں دھاندلی دے سدا، مینوں نت انتخاباں تھکا چھوڑیا۔ اور میتھے خودکش جے حملے تے دھرنے سدا، میں فلڈ تے سیلاباں تھکا چھوڑیا ہے۔ نت پناما تے نیب سینٹ کیساں دیاں، میں سوالاں جواباں تھکا چھوڑیا ہے۔ اور کتنے بے جرم سڑ گئے باروداں دے وچ، کتنے بے جرم سڑ گئے باروداں دے وچ، کتنے بے جرم پھاسی چڑھائے گئے۔ میری دھرتی تے ناجائز لاشاں دے ڈھگ ہن ہمیشہ ہمیشہ لوائے گئے۔ کتنے بے جرم سڑ گئے باروداں دے وچ، کتنے بے جرم پھاسی چڑھائے گئے۔ میری دھرتی تے ناجائز لاشاں دے ڈھگ ہن ہمیشہ ہمیشہ لوائے گئے۔ چوک پارک مسیتاں وی محفوظ نہیں، میتھے جا جا تے حملے کرائے گئے۔ میرے معصوم لکھدے تے پڑھدے پئے، وچ سکولاں دے بچے مرائے گئے۔ اور پاکستان چاہندا کی ہے؟ ایہہ تاں پاکستان دے وچ ہو رہیا۔ پاکستان چاہندا کہ بھیج قانون حاکم محمدی کوئی، لا کسے دا بیگانہ ختم ہو ونجے۔ بھیج قانون حاکم محمدی کوئی، اور سلیس کرن واسطے کہ مولا مہدی دا مولا ظہور ہو ونجے۔ لا کسے دا بیگانہ ختم ہو ونجے، پٹی جاوے اے فرقہ واریت دی جڑ، نفرتاں دا زمانہ ختم ہو ونجے۔ درد بندیاں دا بندیاں دے وچ آ ونجے، قتل و غارت دا خانہ ختم ہو ونجے۔ ندیم نافذ قانون قرآن ہو ونجے، راج ہندو شاہانہ ختم ہو ونجے۔